بخاری دا قصہ سنا لیا ہن سیرت تاریخ دی پکی گل سناون لگا فتح الباری شریف دے اندر ذرا دسن لگا ادھر وے سونے نبی نال یہود نے کیویں منافقت تے دغا بازیاں کیتیاں نے سناون سن لو گے وہ سچ سن لو گے ادھر اقوا سند کے نال فتح الباری شریف کے اندر آیا جس لئے کملی والا صلی اللہ علیہ وسلم مدینے کے اندر تشریف لایا ہے ایتھے کافر جنہیں بھی بستے سن ترائے قسم ترائے ٹولیاں تقسیم ہو گئے ایک ٹولے آکھیا اے محمد اساں نہ تیرے نال لڑاں گے نہ تیرے دشمن بھی مدد کران گے لڑنا نہیں نہ تیرے دشمن بنا گے نہ تیرے دشمن کی مدد کران گے یہ یہود سن ایک نہ اعلان کر دیتا اسا محمد نو ختم کرنا یہ مکے والے قریشی سن یا انہاں دے حمایتی حلیف دیہاتاں وچ رہن والے ایک تیسرا ٹولا جڑا عرب دے بدواں وچ سی انہاں کہا اسا انتظار کران گے ویکھاں گے جے پاسا محمد دا غالب ہویا ادھر آ جان گے جے دوجیاں دا ہویا اسی ادھر آ جان گے اتنا ایک قسم دے کافر ہو گئے یہودی جڑے سن جنہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال عہد معاہدے کیتے پیمان لکھے گئے معاہدے لکھے گئے جنہاں آکھے اسی ایسا نہ دشمن بنا گے نہ دشمن بھی مدد کران گے عہد لکھے گئے معاہدے لکھے گئے حضور دے نال یہ ترے لوگ سن ترے قبیلے سن کچھ مدینے میں کچھ مدینے دے نال ایک بنو قینوقا دو میں قاف دو نقطہ آخر الف لعین قینوقا حضرت عبداللہ بن سلام صحابی رسول اللہ یہ قبیلہ سی دوسرا قبیلہ بنو نذیر سی تیسرا بنو قریظہ سی قاف موٹا رے یہ زوئے بنو قریظہ بنو نذیر نون تے دواد دینا اتنے قبیلے سن یہودیاں دے جڑے مدینہ شریف دے آس پاس انہاں دے قلعے بھی سن روبدہ بھی سی مدینے دے اندر کاروبار بھی سی پیسہ بھی بنتے سن سود دوتے پیسہ بھی دیندے سن توجہ ذرا سنارے دے دکاناں بھی انہاں دیاں سن یہ جڑا انہاں نے لکھ کے نبی پاک نوں وعدے کیتے ہوئے سن بنو نذیر سب کو پہلا بنو نذیر سب کو پہلا نبی پاک نال غداری کرن لگے معاہدے لکھے معاہدے لکھ کے نبی نال سب تو پہلا غداری کرن والا یہودیاں دا بنو نذیر ٹولا سی ہن ذرا انہاں دی غداری ویکھو کی طریقہ انہاں نے اختیار کیتا سناواں بولو سونے نبی نے پیغام بھیجا اے محمد تو دو بندے اپنے لیا تین تسی ہو جاؤ تین بندے اسی ہو جاؤ تسی بہ کے ساڑھے تین عالم ہون گے ادھر تو ہوئے گا تین تسی ہو جاؤ گے ساڑھے عالم تواڈے نال کرن گے گفتگو بحث مناظرہ اگر تسی گئے جت
اساں تواڈے دین تے آ جاواں. اگر ساڈے عالم جت گئے تساں پھر آؤ. آپ علیہ السلام نے تیاری فرمائی, 2 صحابہ نال لیا. توجہ ذرا, ہن انہاں کمینیاں نے کی منصوبہ جوڑیا بھئی 3 جڑے بندے بھیجنے سن نہ بحث واسطے, انہاں نوں دتے خنجر بھی جسلے محمد تواڈے کول آوے گل کرن دے بہانے تساں حملہ کر دے. اللہ نے اپنے تے حق دی مدد فرض کیتی. اس ذات کریم نے کم کیتا کہ انہاں کمینیاں دا جڑا منصوبہ سی نے وہ انہاں دی بستی دے اندر ایک عورت سی ویاہی ہوئی تے او دا بھرا سی انصار قبیلے دا. اس اپنے بھرا نو دسیا کہ اس طرح انہاں یہودیاں بنو نذیر نے محمد نال اے شر کرن دا منصوبہ جوڑیا تے تو محمد نو دس. وہ بھرا نے حضور دی بارگاہ وچ وہ اطلاع کر دیتی بندے نو, اتنے جتھے آپ علیہ السلام جا رہے سن اتنے دس دیتا کہ تواڈے نال تے آپ کرنا چاہتے ہیں. آپ علیہ السلام واپس آ گئے. اگلے دن ہاں جی پھر آپ علیہ السلام تشریف لے گئے. پھر دوسرے طریقے جانتے ہو دوسرے طریقے کہ آ جاؤ جی پھر تسی آہد معاہدے توڑن تے آ گئے ہو تو پھر اسا دوسرا رنگ بھی جاننے. سرکار گل سمجھنی جڑی سمجھن والی سچی دس, اللہ دے محبوب نو دعوت کمینیاں نے کیڑی شے دی دتی؟ بحث دی, علم دی, گفتگو دی, علم دی باہر دعوت دیتی کہ جی علمی کلام ہونا ہے, علمی گل ہونی ہے. اندروں منصوبہ کی سی حضور نو شہید کرنا. یہ ہو جی لانتی قوم چی کدی انسانہ دے بارے خلوص آ سکتا. وہ بولتے نہیں یہ جننے بھی یہودیاں دے قبیلیاں نو کٹ کے یا جس طرح بھی اللہ دے محبوب نے مکے مدینے جو کڈے ہے خیبر تک سب نے منافقت اور غداری کی. رسول پاک کی طرفوں زیادتی نہیں ہوئی, زیادتی ادھر ہوئی. اللہ کے محبوب کی اتنا نرمی ورتی اتنا نال کہ جسے مدینے شریف آئے نے انہاں دی موافقت کرتے سن. ہاں جی یعنی آپ یہو جا کام نہیں سن کرنا پسند فرماندے جیڑا اتوں حالے حکم نہیں آیا تے یہودی کرتے ہیں. آپ علیہ السلام انہاں دی مخالفت کرن آپ یہو جا کام پسند نہیں سن فرماندے. مثال طور بخاری آپ مکے کے مدینے چائے تے جیڑے سن اے یہودی یہ وال پیچھاں موڑتے سن تے سیون نہیں کٹتے سن, چیر مانگ نہیں نکالتے. آپ علیہ السلام بھی یہ نہیں کرتے سن کہ انہاں نال موافقت کرو, انہاں تے مہربانی کرو, مت انہاں دے دل دے اندر ساڈے بارے کوئی محبت پیدا ہو جاوے کہ یہ ساڈی مخالفت تو بچ جان. رحمت للعالمین نے اپنے ہر طریقے نال انہاں نوں اپنے نال رلاؤن دی کوشش فرمائی, توجہ نہیں فرمائی. لیکن
گل وہی کہ سپاں دے پتر کدی متر نہیں ہوتے. تو حضور نے جنہ نرمی فرمائی ایک کنجر ہور تو بول کے صحیح پر ہیں. حالانکہ یہ سارے تعلیم یافتہ سن ہوئے رسول امیہ جائے یہ سارے تعلیم یافتہ لوگ سن. یہود مدینے دے تعلیم یافتہ لوگ سن. آسمانی کتاباں تے پچھلے نبیاں دیاں سہ کتاباں انہاں دے کول سن. جویں ساڈی قرآن دے نال بخاری مسلم ہے انہاں کول بھی انہاں دیاں کئی سن. سب کچھ تعلیم یافتہ سن لیکن یہ تعلیم یافتہ دے بھیجے پتہ نہیں کی لعنت ہوتی. یہ خلوص کے درد اللہ پاک نے انپڑھاں وچ رکھیا ہے. تاکہ اللہ نے قرآن فرمایا هو الذی بعث فی الأميین رسولا. اللہ فرماتا ہے میں وہ خدا جنہیں ان پڑھا اپنا رسول بھیجا ہے. توجہ ہے. وہ تعلیم یافتہ ایٹے جان کے نکلے منافق حضور نال گل کچھ کرن لکھن کچھ کرن کچھ. یہ مطلب ہے یہودی موڈ دے ایویں نے کہ اتوں ظاہری اکھ وچ سرمے بڑے پاؤن گے روشنی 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 دے نام بڑے لین گے. سید الانبیاء نوں بھی دعوتاں دے دے کے بس اینج کریے تے کٹھے ہو کے رویے تے ایک ہو کے رویے تے کسی نوں بڑی علاقے دی خدمت کریے علاقے دا کام کریے دنیا نوں ترقی دئیے دنیا نوں روشنی دئیے دنیا نوں فراہم کریے. تے لعنتی چند دن بعد دھوکہ دے کے رسول نال یہ جے کم کرنے جنہاں میں سوائے منافقت دغا بازی غداری دھوکے اور انسانیت سے نقصان بھی کچھ نہ ہوئے. معلوم ہوا اقبال سچ فرما گیا ہے. وہ آنکھ بولو مرو ہوں ذرا گل سمجھنا. دسو جس قوم نے تواڈے رسول نال نت دغا بازی تے غداری تے منافقت تے جھوٹ بولیا ہوگے تے کوشش یہ ہوئی کرتے رہے ہون کہ محمد اپنا دین تھوڑا بدلے تے ساڈی مرضی دا بنا ہوئے. وہ امت نال کیڑی دغا بازی نہیں کرن گے. بول دے نہیں جی او امت نال دغا بازی کرنے والے نے تے امت انہاں نال وفا کیوں کر دی ہوئے. بول نعرہ تکبیر تمہیں ہاتھ بلند کر کے نعرہ تکبیر نعرہ رسالت سنیے والا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ تحقیق سننے والا نعرہ تحقیق نعرہ حیدری شان صحابہ والے گئے. بول دو وہ بندہ مسلمان رہ سکتا ہے جڑا یہ سمجھے کہ یہود نصارہ ساڈے نال دوستی کرن گے ساڈے نال خلوص برتن گے ساڈے نال ہمدردی کرن گے رسول نال کیتی نہیں. بول دے نہیں جی. اللہ اکبر اللہ اکبر.